حضرت سیدنا جابر رضی اللہ تعالیٰ عنہ غزوہ خندق جدو لڑی گئی نا، خندق کھودی جا رہی سی، خندق کھودی جا رہی سی، اور خندق کھودن دا مشورہ حضور نے صحابہ کو لیا تے حضرت جناب سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ عرض کیتی سونیا میں ویکھیا ہے کملی والیا کہ جدو دشمن حملہ کر دین نا تے ساڈے ادھر اس طرح ہے کہ اسی شہر دے دوالے نا انج خندق کھود دینے ہاں، ایک ہی رستہ ہوندا ہے او دے تے پیرا بٹھا دیدا ہے تے کملی والیا اندر کوئی آ بھی نہیں سکدا تے باہر کوئی جا بھی نہیں سکدا، جیڑا اندر آ جاوے پھر وہ باہر جا نہیں سکدا تے کملی والیا خندق سرکار نو مشورہ بڑا پسند آیا امام الانبیاء علیہ السلام آپ نے جدو یہ خندق کھودن دا حکم دیتا نا تے خندق کھودی جا رہی، اللہ اکبر، صدیق و فاروق عثمان و علی حضور دے نال صحابہ نال نے خندق کھودی جا رہی ہے تے فرماندے نے خندق کھودیاں ایک بھاری چٹان پتھر سامنے آ گیا، صحابہ فرماندے نے اسی ایڑی چوٹی دا زور مار لیا، کندالا مار تھک گئے، پر وہ ٹوٹن دا نا نہ لوے، آکھیا یا رسول اللہ کملی والیا ایتھے بڑیاں ضرباں ماریاں نے، اسی تے بڑا ٹل مارے ہے پر یہ ٹوٹن دا نا نہیں لیندی چٹان۔ امام الانبیاء علیہ السلام نے عرض کیتی سونے ذرا تسی کرم فرماؤ نا، ودھا دے چہرے والیا تسی ذرا تشریف لے آؤ نا۔ امام الانبیاء علیہ السلام نے کندال پکڑی، ایک ہی ضرب لائیے تے ٹکڑے ٹکڑے ریزہ ہو کے پرام بکھر گئی ہو چٹان تے صحابہ فرماتے نے ایسا ویکھیا نا سرکار مدینہ امام الانبیاء جدو انج کر کے ضرب لاؤن لگے نا کہ حضور دے پیٹ مبارک تے پتھر بننے ہوئے سن تے جناب جابر نے ویکھیا تے جناب جابر دے دل وچ خیال آیا یار سانو کچھ لبے نہ لبے پر مدینے دے تاجدار امام الانبیاء صلی اللہ علیہ وسلم دے کھانے دا اہتمام کرنا چاہیے، حضور واسطے کچھ نہ کچھ ہونا چاہیے، کیوں مدینے دا تاجدار نبیاں دا امام ایو امام الانبیاء دی ذات ہے، جابر قربان ہو کے ہی گل کر دے ہونگے تویں ساڈا چین تے قرار سونیا، تویں ساڈا چین تے قرار، جدا جدا ہے آخ دیو تویں میرا چین تے قرار سونیا، ہاں تویں میرا چین تے قرار سونیا، تویں میرا چین تے قرار سونیا، تیرے نال وسدی بہار سونیا، پڑھو ذرا محبت نال تویں میرا چین تے، ایتھے پریکٹیکل کر لو جدو قبر چ فرشتیاں پوچھیا ما کنت تقول فی حقی ھذا الرجل، دس اس محبوب دے بارے عقیدہ کی رکھنا سے کی آخنا سے کہ اوتھے انشاءاللہ رب توفیق دتی میں گناہگار تے ہی آکھاں گا، اسی سارے آکھیے آکھاں گے فرشتیوں کی پوچھ دے جے اسی تے اوتھے تے گل ہی کرنے تویں میرا چین تے قرار سونیا، آنکھو ذرا تویں میرا، شیرہ لایا نے کی نہیں لبنی، تویں میرا چین تے قرار سونیا، تیرے نال وسدی بہار سونیا، بھلا ہووے آقا تیری رحمتاں دی اکھ دا، بھلا ہووے آقا تیری رحمتاں دی اکھ دا، حضرت جناب جابر رضی اللہ تعالیٰ نو عرض کر دینے ودوہا دے چہرے والے محسوس کیتا کہ سرکار دے پیٹ مبارک تے نا پتھر بننے نے، حضور نو بھوک لگی ہے سرکار واسطے انتظام کیتا جائے، جناب جابر رضی اللہ اجازت لئی گھر آئے، اپنی اہلیہ نو اپنی بیگم نو صحابیہ نو پوچھن لگے کہ گھر کچھ کھان واسطے ہے، عرض کیتی سرتاج من اے 1 کلو جاؤں پہ نے تے اے بکری اس تو علاوہ گھر اور کوئی شے نہیں جی، تے جے تسی حکم کرو تے میں بکری میں جڑا
جوں پیس لینی آ تسی بکری ذبح کرو، مدینے دے تاجدار نو بلا کے دعوت کر لو، حضور دی ضیافت سرکار دے واسطے کھانے دا اہتمام ہو جائے گا۔ جناب جابر رضی اللہ تعالیٰ نے بکری پھڑی، بسم اللہ اللہ اکبر، تکبیر کر دیتی، ذبح کر لیا۔ جد جانور نو ذبح کیتا، گوشت بنایا، آپ دی اہلیہ نے جوں پیس رہی نے، یہ جوں کیوں پیسے جا رہے ہیں؟ صحابیہ فرماندے نے چپ کر جا، تینوں نہیں پتا مدینے دا تاجدار پیا ہوندا ہے۔ اے جابر بکری کیوں ذبح کیتی؟ فرمایا ساڈی جان دا مالک، مدینے دا سلطان، نبیاں دا تاجدار تشریف لے آ رہے آوے، حضور دی آمد ہو رہی ہے۔ ادھر جڑے بکری دا گوشت بنایا، ادھر صحابیہ جس ویلے جوں پیس رہیاں نے، آٹا بنا رہیاں نے، صحابیہ نے ویکھیا جنوں بکرا جناب والا گوشت بن گیا وے، صحابیہ عرض کر دیا نے جا میرے سرتاج من امام الانبیاء دے کان مبارک دے اندر جا کے گل کریا جے، اے ودوحا دے چہرے والیا واللیل دیاں زلفاں والیا، مدینے دیا تاجدارہ تشریف لے آؤ، سونیا ساڑھے گھر قدم رنجا فرماؤ، تسی آ جاؤ یا دو چار غلام نال لے آؤ۔ امام الانبیاء کریم آقا علیہ السلام نو جا کے حضرت جابر رضی اللہ تعالیٰ نو اے آکھے کن دے وچ سرکار دے جناب کن مبارک دے اندر حضور امام الانبیاء علیہ السلام سرگوشی کی تھی، آکھے سونیا تسی آؤ۔ امام الانبیاء کریم آقا علیہ السلام نے فرمایا یار جابر میں کل آیا ہوں، عرض کی تھی سونیا نا نال دو چار غلام لے کے آ جاؤ۔ امام الانبیاء نو اے آکھیا انہیں کملی والیا ودوحا دے چہرے والیا واللیل دیاں زلفاں والیا کدی آو غریباں دے محلے یا رسول اللہ، کدی آو غریباں دے یا اللہ جڑا پڑے سمیں امام الانبیاء تشریف لے لوسیا، اے محبت نال مل کے پڑھ لو، آکھیا انہیں کدی آو غریباں دے محلے رسول اللہ، سیر کر لیے گناہگاراں راہ تیرے نے ملے یا رسول اللہ، آقا گناہگاراں راہ تیرے نے ملے یا اے ودوحا دے چہرے والیا تشریف لیا، کملی والیا نال اپنے دو چار غلام لے آیا جے۔ جناب جابر نے جدو یہ گل سنی سرکار نال کی تھی، امام الانبیاء نے فرمایا جابر یار رک جا، تھوڑی دیر ٹھہر جا۔ حضرت جابر رک گئے، امام الانبیاء نے فرمایا جابر کی آکھے آئی؟ سونیا تسی آؤ دو چار غلام نال لے، فرمایا کیا سونیا تسی آؤ دو چار غلام نال لے آیا جے، ایک بکری ہے چھوٹی جی بکری، 1 کلو آٹا 1 کلو جوں پیسے نے، تواڈی نکرانی تواڈی غلامہ تواڈی خادمہ نے، کملی والیا اے تسی تشریف لے آؤ نال دو چار غلام۔ میرے آقا امام الانبیاء نے فرمایا جابر جی آقا، فرمایا ذرا ٹھہر جا۔ امام الانبیاء نے فرمایا او خندق کھودن والے ہو، اج سارے دا کھانا میرے جابر دے گھر دے اندر ہے، اج سارے دا کھانا جناب جابر دے ذمے ہاں، ستیان نال خندق کھودو، اج سب نے کھانا جناب جابر دے گھر کھانا ہے۔ جناب جابر نو اجازت دیتی، حضرت جابر ٹرے چل دے جا رہے نے، چہرے تے جناب اثار تبدیل ہوئے نے، گھر پہنچے بیوی نے ویکھیا، بیوی کہن لگی ہے سرتاج من خوشی خوشی گئے ہو، آندیاں چہرے دے اثار بدلے نے، آکھیا پریشان میں اس بات تو میں تے امام
الانبیاء سرگوشی سرکار نال کیتی ہے، کن مبارک وچ گل کیتی ہے، سونیا تسی آ جائیو، نال چند غلام دو چار ساتھی لے آئیو۔ امام الانبیاء نے سارے خندق کھودن والے نو اعلان کر دیتا ہے، 1000 یا 1400 بندہ ہے، ایک چھوٹی جی بکری، 1 کلو جوں، 1 کلو آٹا ہے، کی بنے گا؟ صحابیہ نے اپنے سرتاج من دا ہاتھ پکڑیا، ہاتھ چم کے میرا ذوق آندا ہے، آکھیا ہونا ہے جابر کیوں پریشان ہوندے ہو، اے تینا چاراں دا کھانا ساڈے ذمہ آ، نبی دے یاراں دا کھانا نبی دے ذمہ، اے تینا چاراں دا ساڈے ذمہ آ، باقی لیاون والا جانے تے کھوان والا جانے، سانو کی ہے، کیوں پریشان ہوندے ہو؟ فرمایا نا، حضرت امام الانبیاء نے فرمایا سی جابر جدوں تک میں آ نہ جاواں ہانڈی چلےوں لونی نہیں، روٹی پکاونی شروع نہیں کرنی۔ سرکار تشریف لے آئے، جناب جابر رضی اللہ تعالیٰ اینا وقت بھی تے حضور آ رہے نے تے حضرت جابر رضی اللہ عنہ جدو گئے سن تے واپس آ رہے سن نا تے اینے وقت دے وچ حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ دے 2 بیٹے سن، چھوٹیاں عمراں، تے اس بکری نو نال بڑا پیار کردے سن، بڑا کھیل دے سن۔ تے جناب جابر رضی اللہ تعالیٰ عنہ دے دونوں بچیاں نے نا ایک سائیڈ تے ہو کے تے وڈا چھوٹے نو آکھن لگا اج ساڈے والد گرامی نے ساڈے کھلونے نو ذبح کر چھڈیا ہے، چھری چلائی ہے گلے تے۔ چھوٹا کہن لگا کنج جو نگے چل تینوں میں دس رہا، چھت تے لے جا کے تے چھوٹے نو کہن لگے لیٹ جا، لیٹے تے گلے تے چھری چلا دیتی، جدو خون نکلیا نا ڈر دے مارے وڈے نے ماری چھال، دونوں بیٹے شہید ہو گئے، دونوں ڈیڈ باڈیاں گھر نے، دونوں میتاں گھر نے، دونوں ڈیڈ باڈیاں گھر نے، پر صدقے جاواں نبی پاک دے صحابی اور صحابیہ دے جذبہ عشق تو اکھاں چ آنسو نہیں آئے، بولو اکھاں چ، سارے آکھو اکھاں چ آنسو نہیں آئے، پتراں دیاں ڈیڈ باڈیاں گھر نے، اکھاں چ آنسو نہیں، رونا نہیں، دکھ نہیں، افسردہ نہیں ہوئے۔ اے جابر تیرے پتراں دیاں ڈیڈ باڈیاں گھر نے، تسی پریشان نہیں ہو رہے، اکھاں چ آنسو بھی نہیں، ایتھے تے خدا نہ کرے کسی دا بیٹا ٹر جاوے تے کنے کنے دور تک آوازاں رون دیاں جاندیاں نے، تسی روئے کیوں نہیں؟ آکھیا چپ کر جا، میرا نبی پیا آوندا ہے، خدا دی خدائی دا بادشاہ پیا آوندا ہے، میں کیویں روواں؟ امام الانبیاء کریم آقا علیہ السلام دے غلاموں دونوں ڈیڈ باڈیاں نو کمرے وچ لٹا کے، دونوں لاشاں نو کمرے وچ رکھ کے اتے کپڑا پا دیتا ہے۔ ہن کی ہے امام الانبیاء صحابہ سمیت تشریف لے آئے نے، ایڈا وڈا جلوس بن کے حضرت جابر دے گھر آ گیا، امام الانبیاء کریم آقا نال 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 نبی دے یار امام الانبیاء دے غلام نال نے، ادھر جس ویلے تشریف فرما ہوئے مدینے دے تاجدار امام الانبیاء تشریف فرما ہوئے نے، صحابہ نو سرکار نے بیٹھن دا حکم دیتا، فرمایا جابر جی یا سیدی یا رسول اللہ حکم ہوئے۔ امام الانبیاء علیہ السلام نے فرمایا جابر لے آنا، جا لے آنا ذرا آٹا، عرض کیتی کملی والے دی بارگاہ چ آٹا پیش کیتا، میرے نبی امام الانبیاء نے برکت دی دعا فرمائی، 1 کلو آٹا، کنا آٹا ہے؟ ایتھے سبحان اللہ ویسے بندی ہے زور نال، 1 کلو آٹا ہے، گنیا ہویا آٹا امام الانبیاء دے سامنے، نبی پاک امام الانبیاء نے برکت دی دعا منگ چھڑیے، پتا چلیا سامنے رکھ کے دعاواں منگنا میرے نبی دی سنت، سامنے رکھ کے دعا منگی، برکت دی دعا کی تھی، پھر سرکار نے اپنا لواب دہن، آب دہن مصطفیٰ، لواب دہن مصطفیٰ اس آٹے وچ رکھیا، آٹے چ رکھ کے سرکار نے فرمایا لے جابر جا میری صحابیاں نو پیغام دے دے، کلی نہیں 4-5 گوانڈنا نو سد کے روٹی پکاونی شروع کر دے، 1 کلو آٹا دے 4-5 گوانڈنا نو بلا کے نا ہمسائیاں نو تے روٹی پکانی شروع کر دے۔ جناب جابر جی آقا فرمایا، سرکار نے فرمایا جابر آنڈی چلیوں لائی؟ نہیں سونیا لائی، تہاڈا حکم ہے، سرکار نال چلے، ٹکنا چکیا، میرے آقا علیہ السلام نے برکت دی دعا، نال ہی حضور نے لواب دہن مصطفیٰ پایا، سرکار نے اپنا لواب دہن تھک مبارک، حضور نے اپنا آب دہن مصطفیٰ پایا،
ਹਾਂਡੀ ਵਿੱਚ ਵੀ ਤੇ ਆਟੇ ਵਿੱਚ ਵੀ। ਅੱਜ ਕਈ ਟੱਬਰ ਇਹੋ ਜਿਹੇ ਨੇ ਆਂਦੇ ਨਬੀ ਤੇ ਮੈਂ ਇੱਕੋ ਜਿਹਾ। ਮੈਂ ਕਿਹਾ ਜਦੋਂ ਘਰ ਹਾਂਡੀ ਪੱਕਦੀ ਹੋਵੇ ਨਾ, ਢੱਕਣਾ ਚੁੱਕ ਕੇ ਤੇ ਵਿੱਚ ਸੁੱਟੀ ਆਪਣਾ ਥੁੱਕ, ਫਿਰ ਕੀ ਹੋਏਗਾ? ਮੈਂ ਕਿਹਾ ਫਿਰ ਇਹ ਸਾਰਾ ਸਵਾਲ ਦਾ ਜਵਾਬ ਸਾਹਮਣੇ ਆ ਜਾਏਗਾ। ਡੋਈਆਂ ਮਾਰ ਮਾਰ ਸਾਈਆਂ ਨੌਲ ਨਿਸਲ ਨਾ ਕੀਤਾ ਤੇ ਸਾਡਾ ਨਾਮ ਹਟਾ ਦੇਣਾ। ਇਹ ਮੇਰੇ ਨਬੀ ਮੁਸਤਫਾ ਇਮਾਮੁਲ ਅੰਬਿਆ ਲਵਾਬੇ ਦਹਨੇ ਨੂਰ ਆਟੇ ਚ ਹਾਂਡੀ ਚ ਜਨਾਬੇ ਜਾਬਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹ ਤਾਲਾ ਨੂੰ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਹਾਂਡੀ ਪੱਕ ਗਈ, ਰੋਟੀਆਂ ਪੱਕ ਰਹੀਆਂ ਨੇ, ਤੇ ਸਰਕਾਰ ਨੇ ਫਰਮਾਇਆ ਜਿਵੇਂ ਜਿਵੇਂ ਰੋਟੀਆਂ ਪੱਕਦੀਆਂ ਜਾਣ ਨਾ ਉਂਝ ਉਂਝ ਲੈ ਕੇ ਆਂਦੇ ਜਾਓ। ਸਰਕਾਰ ਦੀ ਬਾਰਗਾਹ ਚ ਲਿਆਂਦਾ ਗਿਆ। ਹਜ਼ੂਰ ਨਬੀ ਕਰੀਮ ਇਮਾਮੁਲ ਅੰਬਿया अपने हाथ मुबारक ਨਾਲ ਸਹਾਬਾ ਨੂੰ ਤਕਸੀਮ ਕਰ ਰਹੇ। ਜਨਾਬੇ ਜਾਬਰ ਯਾ ਰਸੂਲ ਅੱਲਾਹ ਤੁਸੀਂ ਵੀ ਖਾਓ, ਹਜ਼ੂਰ ਤੁਸੀਂ ਵੀ ਖਾਓ, ਤਨਾਵਲ ਫਰਮਾਓ। ਫਰਮਾਇਆ ਜਾਬਰ ਤੇਰੇ ਮੁੰਡੇ ਕਿੱਥੇ ਨੇ, ਤੇਰੇ ਪੁੱਤਰ ਕਿੱਥੇ ਨੇ? अर्ज की या रसूल अल्लाह वो भी आ जाएंगे, तुसी तनावुल फरमाओ, खाना खाओ ना। हजूर इत्थे किधर ही होणगे? फरमाया नहीं, उन्नी देर मैं खाना खाना नहीं जदों तक तेरे पुत्रा नूं नाल ना बैठा लवां। इमामुल अंबिया फरमाया उन्नी देर नहीं खाना खाना। क्यों? लजपाल नबी सोना कमली वाला गम खार विये मन ठार विये गम खार विये मन। पढ़ लो लजपाल नबी सोना कमली वाला गम खार विये लजपाल विये गम खार विये लज। अल्लाह दे खजाने दा सोना मालिक भी है, मुख्तार भी है, मालिक भी है मुख। इमामुल अंबिया मजाक दे काजल वाले नबी मुस्तफा खुदा दी खुदाई दे बादशाह अन्नबीयु औला बिल मोमिनीन दी शान वाले नबी मुस्तफा जाने रहमत इमामुल अंबिया अन्नबीयु औला बिल मोमिनीन मिन अनफुसिहिम। मेरा नबी जाना दा मालिक है, मेरा नबी जाना दा मालिक है। जिसम च कंडा चुभ जावे जान नू पता चल जांदा है, जिसम च कोई जख्म आवे जान नू पता चल जांदा है। उंगली जनाबे वाला इधरों कट्टी जावे नाल लटकरी होवे ते जान नू जनाबे बन जाती है। अगर लैदा हो जावे जिसम नालों वखरी कीमा बना दियो, कोई परवाह नहीं, कोई पता नहीं। मेरा नबी जान है मेरा नबी जाना दी मां, मेरा नबी जाना दा मालक। किन्ना दियां जाना दा मालक है? ईमान वालियां दियां जाना तो बहुता करीब मेरा नबी। ओना बंदा अपनी जान दे आप करीब नहीं जिन्ना नबियां दा सुल्तान करीब। मेरे नबी ता फरमाया जाबर पुत्र किते सोने पुत्र आ जाएंगे तुसी खाना खाओ। फरमाया ना ना जाबर उन्नी देर मैं नहीं खावांगा जदों तक तेरे पुत्र नाल ना बैठ जान। रब ने फरमाया मदीने दे लाड़िया तेनू रहमत बना के भेजिया जहाना दी ते सोने जिथे तू जावे तेरा कदम रंजा होवे। रोने हासियां च बदल जाते ने, दुख सुखां च बदल जाते ने। रोने हासियां च बदल जान, कहकियां च बदल जान, दुख सुखां च बदल जान, परेशानियां आसानियां च बदल जान। सोने तू जा रहे हैं रहमतें, सोने तेनू रहमत बना के भेजिया है। जाबर दे मुंडियां वल वेख लवी सोने तू हाथ चुकने ने आखना तू ए कम मैं कर देना। सोने आखना तू ए जिंदा जाबर दे पुत्रां नू तेरे रब ने करना है। सारे खा रहे ने 1000 या 1400 बंदा। किन्ना आटा सी? एक, बोलो जरा, एक मन नहीं, एक किलो आटा। छोटी जी बकरी 1400 या 1000 या 1400 का लश्कर खा के सैराब हो गया, रज गया। सरकार ने फरमाया सी कोई हड्डी ना तोड़ियो, हड्डियां महफूज करके रखे हो। हड्डियां क्यों महफूज करवाइया? मेरा नबी जानदा सी कि बाद में जाबर दे मुंडिया जिंदा होके बकरी भी मंगनी, बकरी भी तो सवाल करना। मदारिज नबुव्वत पढ़ो ना इमाम हजरत शेख अब्दुल हक मुहद्दिस देलवी रहमतुल्लाह तआला अलैह दी। अजे भी मौलवी नूं भुलेखा पिया नबी नूं इल्मे गैब कोई नहीं। मेरे नबी ने खाना खान तो पहला दसिया, फरमाया ना ना हड्डी ना तोड़ियो। हड्डी नहीं तोड़ी, हड्डियां महफूज रखियां।
سارے کھانا کھا گئے نا، پھر عرض کی سونے تسی بھی تناول فرماؤ، کھاؤ نا۔ آقا نے فرمایا جابر تیرے منڈے پتر کتھے ہی؟ ہاتھ بن کے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے مازاغ دے کاجل والیا تیرے آیا مدینے دیا لاڑیا، اساں وین نہیں کیتا، دکھ نہیں کیتا، مدینے دیا تاجدارا ساڈا کیتا اے سی ودوہا دے چہرے والیا واللیل دیاں زلفاں والیا، ان کے نثار کوئی کیسے ہی رنج میں ہو، جب یاد آ گئے ہیں سب غم بلا دیے ہیں، جب یاد آ گئے ہیں سب غم بلا دیے ہیں۔ اے مذاق دے کاجل والے آؤ، خدا دی خدائی دا لڑیا واقعہ پیش آیا وے، پتران دیاں ڈیڈ باڈیاں لے آکے لاشے لے آکے امام الانبیاء دے سامنے رکھے، میرے نبی مصطفیٰ جان رحمت دے صحابی نے جدو لاشے لے آکے سامنے رکھے نے، امام الانبیاء کریمہ علیہ السلام نے دعا فرمائی ہے، امام الانبیاء نے فرمایا اٹھو جابر دیو پترو کھڑے ہو جاؤ۔ میں بخانا روایت دے اندر جناب جابر دے دو میں منڈے اٹھ کے کھڑے ہو گئے تے یارو اے بالاں دی عادت جو خواب وچ ویکھن یا جڑے خیال وچ سون اوہی خیال اٹھ دیاں بھی ہوندا ہے تے جناب جابر دے منڈے جس لے کھڑے ہوئے آخدے نے یا رسول اللہ ساڈی بکری، کملی والیا ساڈی بکری۔ امام الانبیاء نے فرمایا پتر کھانا کھا لو، بکری بھی اللہ عطا فرمائے گا، کھانا کھا لو۔ نال بٹھایا جناب جابر نال بیٹھے کھانا کھایا، سرکار نے کھانا تناول فرمایا، ہن ہڈیاں ساریاں ایک جگہ کٹھیاں، میرے آقا امام الانبیاء خدا دی خدائی دے بادشاہ نے ید اللہ والا گورا گورا ہاتھ ہنج کر کے رکھیا ہڈیاں تے، جناب جابر فرماندے نے رب دی قسم میں نبی دے لب ہل دے ویکھے نے، سنیا نہیں کی پڑھیا سرکار نے، اے نہیں پتا کی پڑھیا حضور نے، بس اینا پتا ہے کہ سرکار نے ہاتھ ہڈیاں دے اتے رکھیا، بولو ہاتھ ہڈیاں دے اتے رکھیا تے رکھ کے سرکار نے کچھ پڑھیا، بس سرکار پڑھ رہے سن، جناب جابر فرماندے نے رب کعبہ دی قسم امام الانبیاء کریمہ علیہ السلام دے غلاموں جس ویلے سرکار پڑھ رہے سن میں لبہائے نبوت وچ حرکت دیکھیے، جدو نبی دے لباں وچ حرکت آوے پھر ہر پاسے برکت ہی برکت آ جاندی ہے۔ میں ویکھیا امام الانبیاء پڑھ دے پینے، پڑھ دیاں کی ویکھیا وے بکری کن چاڑ دی کھڑی ہو گئی، بکری کن چاڑ دی کھڑی ہو گئی، فرمایا لے جابر بکری لے لو، سارے نو کھوا بھی دیتا سارے نو لنگر کھلا بھی دیتا، ہن کیے جناب جابر رضی اللہ عنہ دے منڈے اور جناب جابر رضی اللہ عنہ آپ دی اہلیہ نے جدو بکری ویکھی، بکری ویکھ کے اینا خوش ہوئے بے ساختہ بول اٹھے تسی آئے تے کھڑ پئیاں بہاراں یا بھئی یا رسول اللہ نہ لین چ کوئی بخیلی نہ کرے مل کے آکو تسی آئے تے کھل پئیاں بہاراں، آکھو مل کے تسی آئے تے کھل پئیاں بہاراں، اے بہاراں یا رسول اللہ یا نبی اللہ تسی آئے تے کھڑ پئیاں بہاراں، للہ دلاں دا چین پایا بے قراراں یا حضرت جناب
میزبان مصطفیٰ سیدنا ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ آپ فرما دے نے کہ سرکار آئے نا جناب صدیق اکبر نال تے میں سرکار واسطے نا تھوڑے جے کھانے دا انتظام کیتا دعوت سرکار تھوڑا جا کھانا کننا کو ایک پیالے دے وچ صرف ایک پیالے دے اندر تھوڑا جا کھانا ہے تو سرکار تشریف لے آئے میرے غریب خانے تے حضور جدو آئے نا تو امام الانبیاء علیہ السلام دے سامنے میں کھانا پیش کیتا سونیا کھانا تناول فرماؤ امام الانبیاء علیہ السلام دے سامنے جدو کھانا رکھیا میرے آقا امام الانبیاء نے فرمایا اے ابو ایوب جی آقا فرمایا جا نظرہ انصاری اے انصار دے وچوں جڑے شرفاء نے نا لوگ 30 بندے بلا کے لیا کنے بندے جنہاں نو بولنا ہوندا آکھو کنے بندے 30 بندے بلا کے لیا حضرت جابر حضرت ابو ایوب انصاری گئے 30 بندے بلا کے لے کریم آقا امام الانبیاء نے انہاں 30 دے سامنے وہ پیالہ رکھیا فرمایا بسم اللہ پڑھ کے کھانا کھاؤ حضرت ابو ایوب انصاری فرماندے نے میں حیران کہ تھوڑا جہا کھانا ہے تھوڑا جہا کھانا جس ویلے 30 بندے کھا کے رج گئے نا سیراب ہو گئے پیٹ بھر کے کھا لیا سرکار نے فرمایا جا ہن 60 بندیاں نو بلا کے لیا 60 اور آ گئے پھر پیالہ آگے رکھیا فرمایا بسم اللہ پڑھ کے کھانا کھاؤ جدو کھانا کھان لگ پے ہن 60 بندے کھانا پہ کھاندے نے امام الانبیاء دی موجودگی دے وچ صدیق اکبر نال بیٹھے نے ویکھیا جس لے کھانا کھا رہے نے مسلمان بھائیو 60 بندے بھی کھانا کھا کے پیٹ بھر کے کھانا کھا لیا ہن امام الانبیاء علیہ السلام کو اجازت لئی واپس ٹر پے پھر آقا امام الانبیاء علیہ السلام نے فرمایا اے ابو ایوب جی مدینے دے لاڑیا حکم ہوئے مذاق دے کاجل والے نبی مصطفیٰ جان رحمت امام الانبیاء نے فرمایا جا نظرہ 90 بندیاں نو بلا کے لیا 90 بندے آ گئے امام الانبیاء نے پیالہ آگے رکھیا فرمایا بسم اللہ پڑھ کے کھانا کھاؤ جدو کھانا کھا کے سراب ہو گئے 180 بندے کھانا کھا کے جناب جابر رضی اللہ عنہ حضرت جناب ابو ایوب انصاری فرماتے ہیں 180 بندیاں جدو کھانا کھا لیا میں حیران ہو گیا کی وجہ ہے اے پیالہ چھوٹا جہا تھوڑا جہا کھانا 180 بندیاں نے کھا لیا وے ہن ویکھاں تے سی کچھ بچیا کہ نہیں ویکھیا جنہ ہے سی اونے دا اونا ہی پیا ہوئے جنہ ایسی ہو سرکار نے فرمایا صدیق اکبر قریب آ صدیق اکبر قریب آئے میں بھی نال مینوں سرکار نے بٹھایا کھانا کھا لیا جس ویلے کھانا کھا لیا امام الانبیاء کریم آقا علیہ السلام دے غلاموں تے جناب ابو ایوب انصاری کی آندے ہونگے میرے امام نے ترجمانی کرتی غیرت دا امام سنیہ دا امام عاشقاں دا سلطان حضرت امام شاہ احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ غیرت مند امام نے قلم چکیا آپ فرماتے نے میں دا سنام حضرت ابو ایوب انصاری یہی آکھے ہونا آتا ہے فقیروں پہ انہیں پیار کچھ ایسا آتا ہے فقیروں پہ انہیں پیار کچھ ایسا آتا ہے فقیروں پہ انہیں پیار کچھ ایسا خود بھیک دیں خود ہی کہیں منگتے کا بلا ہو خود بھیک دیں خود ہی کہیں منگتے کا بلا ہو خود ہی دے کے فرماندہ میرا نبی جا اللہ تیرا بھلا کرے جا اللہ تیرا بھلا کرے میرا نبی عطا بھی فرماندہ ہے میرا نبی دعا بھی عطا فرماندہ ہے تو عزیزان گرامی میرے نبی مصطفیٰ جان رحمت او نبی محتشم نے او نبی اعظم نے باقی نبیوں نو اللہ صرف معجزے عطا کیتے نے میرے نبی نو رب نے معجزہ بنا کے کہیا ہے دعا ہے خالق کائنات امام الانبیاء علیہ السلام دی سچی غلامی عطا فرمائے آمین و آخر دعوانا